السلام علیکم۔ سیانے کہندے بئی اللہ نوں غرور تے تکبر پسند نہیں۔ اللہ پاک خود فرماندا، "وتعز من تشاء وتذل من تشاء۔" عزت اور ذلت میرے اللہ کے ہاتھ میں ہے۔ سب توں پہلے تاں میں گل کراں گا الیکشناں بارے کہ الیکشن اللہ کیتا پرسوں نبڑ گئے آ تے اوہدا رزلٹ ہلے تیکر نہیں آیا۔ ساڈے حلقے دا رزلٹ آ گیا تے میں اوہدے بارے گل کراں گا۔ تسیں اپنی سیٹ کڈھو۔ تہاڈا جم پل ایتھے آ، تہاڈا رہن سہن ایتھے آ، ایتھے دے لوکاں نال ملن ورتن آ۔ تسیں اپنے الیکشناں بارے گل کرو۔ اوہ چڑھدے پنجاب توں آن کے لہندے پنجاب چ ووٹ منگن ڈئے آ۔ عوام بھلا بیوقوف آ؟ عوام نوں بہت سمجھ آ ہن۔ عوام نے ایہناں دا حال دیکھیا پہلے کہ جتن توں بعد 5 سال جاندے آ اسلام آباد دے تخت تے بہہ جاندے، پچھے مڑ نہیں دیکھدے۔ ایہی ہن میں گل کراں گا کہ جیویں "إياك نعبد وإياك نستعين"، اے اللہ، ہم تیری ہی عبادت کرتے ہیں اور تجھ سے ہی مدد چاہتے ہیں۔ اللہ پاک نے جداں چوہدری جاوید اقبال وڑائچ صاحب نوں، چوہدری آصف مجید صاحب نوں تے چوہدری نعیم شفیق صاحب نوں فتح دتی آ، ایہہ فتح اوہناں دی نہیں، ایہہ فتح عوام دی آ۔ اوہ عوامی نمائندے آ تاں عوام دے نال گج وج کے کھڑے ہون والے نمائندے آ۔ میں اوہناں نوں سلام پیش کراں گا، چوہدریاں نوں، کہ اوہناں نے بہت ہی وڈی لیڈ توں جیہڑی آ فتح پائی آ۔ اوہناں نوں مبارکباد دیواں گا کہ ماشاءاللہ اللہ تعالیٰ نے اوہناں نوں دوبارہ ساڈے حلقے دا MNA تے MPA چنیا۔ میں فیر اوہی گل کراں گا کہ میاں ہوناں نوں چاہیدا اپنی ہار نوں تسلیم کرن، اپنی ہار منن، وڈے دل دا مظاہرہ کرن، وڈا دل کرن، وڈے انسان بنن تے دونے بھرا ہی چلے جان چوہدریاں کول۔ اپنی ہار تسلیم کرن تے اوہناں نوں گھر جا کے اوہناں نوں مبارکباد دے کے آؤن کہ تہانوں عوام نے چنیا، تسیں عوامی نمائندے آ۔ ہار جت مقدراں دی گل آ۔ اپنا شہر اک آ، اپنا رہن سہن اک آ، اپنا پنڈ اک آ، آپاں ایتھے ہی رہنا تے اکٹھے ملنا ورتنا۔ تے میں کہنا اوہناں دی شہر چ بلے بلے ہو جانی۔ جداں ایہہ لوک سیاستدان سارے ہی شادیاں ویاہواں تے اکٹھے مل جل کے اکو ٹیبل تے بہہ کے کھانے کھاندے سی، ہسدے کھیڈدے سی، مذاقاں کردے سی۔ اور جداں جنازیاں تے پہلی صف چ، پہلی قطار دے وچ ہی سارے موڈھے نال موڈھا جوڑ کے پہلی صف چ اکٹھے کھڑو کے جنازے پڑھدے سی۔ اسیں چاہندے آں، ساڈی عوام دا ایہی مطالبہ کہ ہن وی تسیں اوداں ہی رہو، اکٹھے رہو، اک جان ہو کے رہو، اکو شہری بن کے رہو۔ تے جیہڑا وی کوئی باہر دا آن کے اپنی ایتھے منمانی کرن لگے، اپنی ایتھے منمانی کرن لگے، اوہنوں دسیو کہ ایہہ شہر ساڈا، ایہہ ضلع رحیم یار ساڈا، ایہہ شہر رحیم یار ساڈا، ایتھے اسیں وسدے آں تے اسیں ہی وسنا۔ اسیں عوامی نمائندے آں تے عوامی نمائندے ہی رہنا۔ تے میں تمام پارٹیاں دے یوتھ دے نوجواناں نوں وی ایہی پیغام دیواں گا کہ چڑھدے پنجاب توں لہندا پنجاب، لہندے پنجاب دا ساڈا آخری ضلع رحیم یار، ایتھوں پیغام شروع کرو تے چڑھدے پنجاب تک ایہہ پیغام لجاؤ تے سندھ دے آخر توں آخری سندھ دے کونے تک تے پاکستان دے ہر کونے تیکر ایہہ پیغام پہنچاؤ کہ ہار جت مقدراں دی گل آ۔ جیہڑا ہار گیا اوہ تسلیم کرے، جیہڑا جت گیا اوہ عوام دی خدمت کرے۔ ایہی ساڈا مطالبہ تے ایداں ہی اسیں اکٹھے مل جل کے رہنا چاہندے آں۔ ایہہ ساڈے وچوں آہ گالاں مندیاں دی سیاست نوں ختم کرو۔ ایہہ FIRاں کٹنیاں بند کرو، اک دوجے نال مل ورت کے رہو۔ اکٹھے رہو، سلوک نال رہو تے پنجاب دے پنجابی ہون دا ثبوت دؤ کہ اسیں پنجاب دے پنجابی آں، پنجابی بھرا اکٹھے آں۔ تے میں امید کردا ہاں کہ میریاں گلاں تہانوں کوڑیاں تے بڑیاں لگیاں ہون گیاں، لیکن ایہہ سچیاں وا۔ میں اک واری فیر کہنا سارے دوستاں بھراواں نوں کہ سیاست پچھے لگ کے آپس چ دراڑ نہیں پاؤنی، آپس چ وکھ نہیں ہونا، اکٹھے رہنا، اکٹھے ملنا ورتنا۔ تے جیہڑے اسیں نمائندے دا انتخاب کیتا، اوہنوں وی ہدایت کراں گا کہ تسیں عوام دی ترجمانی کرنی، عوام دے وچ رہنا، اوہدے دکھ سکھ چ اوہدے نال اکٹھے رہنا، نہ کہ جداں عوام پہلے کچھ مہینے ذلیل ہوندی رہی آ، آٹے دیاں لائناں چ لگ کے، بجلی دے بلاں دیاں لائناں چ لگ کے۔ ایہہ کم نہیں کرنا۔ غریب دا کم کرنا، غریب دے کم آؤنا۔ انسان نے دنیا توں اوہی پاؤنا، اوہی فصل کٹنی جیہڑی اوہنے بیجنی۔ تے میری اگر ویڈیو تہانوں چنگی لگے تے میری ویڈیو نوں لائک we کریو، تھلے کمنٹ وی دیو تے ایہنوں شیئر لازمی کریو، تاکہ میرا ایہہ پیغام پاکستان دے ہر کونے کونے چ جاوے، تاکہ پورا پاکستان اکٹھا یکجان ہو کے، اک ہو کے پوری دنیا وچ اک مضبوط طاقت بنے۔ جداں کر کے اسیں اک ایٹمی پاور آں، ایداں ہی اسیں اک عوامی طاقت آں۔ عوامی طاقت، عوامی جذبے دے نال اکٹھے سرشار رہنا۔ انشاءاللہ امید کردا کہ میرے بھرا اس ویڈیو نوں لائک we کرن گے، پسند وی کرن گے تے شیئر وی کرن گے۔ میں تہاڈا ویر، تہاڈا پنجابی بھرا حاجی وقاص۔ انشاءاللہ اپنیاں خصوصی دعاواں چ تسیں وی سانوں یاد رکھیو تے اسیں وی پورے پاکستان دے نوجواناں نوں، بزرگاں نوں، وڈیاں نوں، چھوٹیاں نوں شفقت دا ہتھ رکھاں گے، پیار محبت رکھاں گے آپس چ تے ایداں ہی پیار ونڈدے رہواں گے۔ اللہ حافظ۔